أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين آمنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا لهم فيها أزواج مطهرة وندخلهم ظلا ظليلا۔ اس وقت آسمان دا سورج ساڈے کولوں کئی ہزار کلومیٹر دور ہے۔ اس دے باوجود سورج دی حدت، شدت اور حرارت دا عالم ہے کہ 5 منٹ واسطے بھی بندہ سورج دی تپش دے سامنے کھڑا نہیں ہو سکتا۔ تو ایک وقت آن والا ہے کہ جدوں اہائی آسمان دا سورج 1 میل دے فاصلے تے ہوئے گا، زمین تپ کے تانبا نما ہوئے گی اور سارے مرد اور ساریاں عورتاں سر تو ننگیاں، بدن تو ننگیاں، پیراں تو برہنہ ہوں گے۔ میدان محشر دے اندر حضرت امام ابن سیرین رحمت اللہ علیہ فرماندے نے کہ جدوں بندہ میدان محشر چ پہنچے گا تے جس جگہ تو نے اپنے قدم رکھ دیتے، بس رکھ دیتے، قدم ہلان دی بھی اجازت نہیں ہوئے گی۔ تے ڈر بڑا لگے گا، اس دن دا ڈر تے خوف دا عالم میں ہوئے گا کہ یوم یجعل الولدان شیبا۔ اس دن دے خوف نو ویکھ کے بچے بھی بوڑھے ہو جان گے۔ تسی اندازہ کرو ایسے عالم دے اندر کہ جدو آسمان دا سورج 1 میل دے فاصلے تے ہوئے، زمین تانبا نما ہوئے، سر بدن پیراں تو بندہ ننگا ہوئے، اور ڈر خوف دا عالم اے ہوئے، اور بامشکل 2 قدم رکھن دی جگہ ملے تے پھر قدم بندہ ہلا بھی نہ سکے۔ اندازہ کرو کہ ایسے عالم دے اندر کھڑا ہونا کڈا مشکل ہوئے گا۔ تے کھڑا کنی دیر ہونا ہے؟ 1 سال، 2 سال، 5 سال، 10 سال نہیں، 50,000 سال تک کھڑے ہونا ہے۔ ادو دل کرے گا کوئی سایہ مل جائے جس سائے دے نیچے اسی کھڑے ہو جائے۔
تے سایہ اس دن کوئی نہیں ہوئے گا سوائے اللہ دے سائے دے، اور اس سائے دے نیچے کون کھڑا ہوئے گا؟ حضرت امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ اپنی کتاب تمہید الفرش اندر فرماندے نے کہ 70 طرح دے بندے اللہ پاک دے عرش دے سائے دے تھلے کھڑے ہون گے۔ حافظ ابن حجر العسقلانی رحمت اللہ علیہ اپنی کتاب فتح الباری دے اندر فرماندے نے 28 قسم دے بندے اللہ پاک دے عرش دے سائے دے تھلے کھڑے ہون گے، اور امیر المومنین فی الحدیث حضرت امام بخاری رحمت اللہ علیہ فرماندے نے 7 طرح دے بندے اللہ پاک دے عرش دے سائے دے تھلے کھڑے ہون، اور انہاں باقاعدہ حدیث پیش کیتی ہے نبی پاک علیہ السلام دی، جس حدیث اندر آپ نے 7 خوش نصیب بندیاں دا ذکر کیتا، اور حضرت امام بخاری رحمت اللہ علیہ اس حدیث نو صحیح البخاری اندر 4 جگہ تے لے کے آئے نے، کتاب الاذان اندر، کتاب الزکوٰۃ اندر، کتاب الرقاق اندر، کتاب الحدود اندر، 4 مقامات تے اس حدیث کا ذکر فرمایا ہے۔ حدیث کیا ہے؟ ذرا حدیث سن لو۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، عن نبی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال عن النبی صلی اللہ علیہ وسلم قال سبعۃ یظلہم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ، امام عادل ورجل شاب نشا فی عبادت اللہ، سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، کون ابو ہریرہ؟ او عظیم ہستی نے کہ جنہاں نے اللہ دے پیغمبر تو سب تو زیادہ حدیثاں روایت کیتیاں، محتاط اندازے دے مطابق 2210 حدیث سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کر دینے۔ لوگاں شک کرنا شروع کر دیتا، ابو ہریرہ کتے کوڑوں تے نہیں حدیثاں بیان کردہ، اپنے کوڑوں تے نہیں بنا کے بیان کردہ۔ ایک بندے نے حضرت ابو ہریرہ دا امتحان لینا چاہیا، انہیں جناب ابو ہریرہ دا کھانا پکایا، کھانا کھلایا، اور کھانے تو بعد کہندا ہے، ابو ہریرہ جی اللہ دے نبی دیاں مینوں 100 حدیثاں سناؤ۔ آپ نے نبی پاک علیہ السلام دیاں 100 حدیثاں زبانی سنائیاں۔ انہیں پردے وچ بندے بٹھائے ہوئے سن لکا کے، انہاں جلدی جلدی حدیثاں لکھ لیاں، نوٹ کر لیاں۔ 1 سال گزر گیا،
سال گزر جان تو بعد انہیں دوبارہ جناب ابو ہریرہ دا کھانا بنایا، کھانا کھلایا۔ بعد اندر کہندا جی یاد ہے پچھلے سال بھی میں تہاڈا کھانا بنایا؟ فرمایا مینوں یاد ہے۔ کھانے تو بعد تسی اللہ دے نبی دیاں 100 حدیثاں سنائیاں۔ فرمایا مینوں یہ بھی یاد ہے۔ وہ کہندا جی میں چاہنا واں وہی 100 حدیثاں مینوں دوبارہ سناؤ پچھلے سال والیاں۔ پردے دے اندر وہی بندے لوگ کے بیٹھے نے ہاتھ وچ حدیثاں پکڑ کے۔ ابو ہریرہ غلطی کتھے کردا ہے؟ ابو ہریرہ زبردیر دی غلطی کتھے کردا ہے؟ جناب سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے پچھلے سال والیاں 100 حدیثاں اسی امداد نال پڑھ کے سنا دیتیاں۔ نہ زبر دی غلطی آئی ہے نہ زیر دی غلطی آئی ہے۔ اے سن صحابہ، اسی کڑیاں دے نمبر یاد کرنے ہاں، اسی جانو نو ملن دی تاریخ یاد کرنے ہاں، اسی جانو نو ملن دی تھاں یاد رکھنے ہاں۔ انج اسی عاشق رسول ہاں، انج اسی کملی والے دے دیوانے ہاں۔ کٹا دیوانے ہاں، دیوانے تے او سن جڑے اپنے سینے چ کملی والے دیاں گلاں یاد کردے سن۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا دراؤ۔ وفادار صحابہ، شب زندہ دار صحابہ، تہجد گزار صحابہ، امانت دار صحابہ، دیانت دار صحابہ، حیادار صحابہ، میرے پیغمبر دے وفادار صحابہ، میرے پیغمبر تو جان تے مال قربان کرن والے صحابہ۔ تائیں تے کسی اللہ والے نے سونی گل کیتی ہے، اللہ اللہ انہاں دتیاں نے جانا نال مال دتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے۔ انہاں دتیاں نے جانا نال مال دتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے۔ حبشی نو ویکھ لو، حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا، حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا، حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا، کولیاں تے لیٹ کے بھی نہیں جے ہوڑی بولیا، کہ میں سانو حوصلے بلال دتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے۔ اللہ اکبر، اللہ نبی پاک علیہ السلام نے فرمایا، میرے آقا فرماتے نے سبعتن 7 بندے اللہ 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 پاک دے عرش دے سائے تھلے ہونگے، یوم لا ظل الا ظلہ، جدوں اللہ پاک دے عرش دے سائے دے علاوہ کوئی سایہ نہیں ہوئے گا۔ او کیڑے کیڑے 7 طرح دے بندے؟ سب تو پہلا بندہ فرمایا امام عادل، عدل کرن والا حکمران، عدل کرن والا پرائم منسٹر، عدل کرن والا بادشاہ، عدل کرن والا خلیفہ۔ حضرات محترم، قرآن پاک اندر اللہ پاک نے لفظ عدل دا استعمال 24 مقام تے کیتا ہے۔ 12 گھنٹے دن دے تے 12 گھنٹے رات دے ملا لو تے کنے بن گئے؟ 24 بن گئے۔ اللہ دسنا چاہتے نے انصاف 24 گھنٹے ہونا چاہیے، انصاف دن بھی ہونا چاہیے، انصاف رات نو بھی ہونا چاہیے۔ اے نہیں عدالتاں کھلن 8 گھنٹے تے ظالم چھٹے رہن 24 گھنٹے، نا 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 نا۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا دراؤ۔ سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ کو ایک بندہ آیا،
ایک کتاب ہے جس کا نام ہے سیرت فاروق اعظم، اس میں لکھا ہوا واقعہ ہے، حضرت عمر کو بندہ آیا، آکد کردہ جناب عمر کوئی ساڈے نال بھی انصاف ہوئے گا کہ نہیں ہوئے گا؟ فرمایا بالکل ہوئے گا، گل کیے؟ انہیں آکھا جی میں مدینے تو باہر ایک بستی ہے، اس بستی دا رہن والا دور بستی ہے، اس بستی دا جڑا وڈا چودھری بندہ ہے نا، وہ ایڈا متکبر ہے کہ اور روزانہ میرے گھر آ کے میری بیوی نو پریشان کر دے اور زبردستی میری بیوی دی عزت تے ڈاکہ ڈالنا چاہتا ہے، میں کچھ بھی نہیں کر سکتا، میں ماڑا کمزور بندہ ماں، چلدا چلدا تواڈے کول آیا، انصاف ملے گا کہ نہیں ملے گا؟ فرمایا آج بھی وہ آئے گا کہ نہیں؟ جی جی آج بھی وہ آئے گا۔ فرمایا 3 کام کرنے نے، ایک تے اپنی بیوی نو کہنا ہے کہ گھر وچ روشنی نہ کرے، اندھیرا رکھے، تے جدو میری آواز سن لوے نا ادو کسے کونے چ بہ جائے، تھلے بہ جائے، اور دوسرے نمبر تے وضو والا پانی تیار رکھے، اور تیسرے نمبر تے کھانا پکا کے رکھے۔ اے 3 کم کرنے نے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا دراؤ۔ سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دے وقت آ گئے، فرمایا ہاں بھئی گل کر، کتھے بندہ؟ جی اندر بندہ۔ جناب عمر نے تلوار اپنے ہاتھ اندر سونت لئی اور اندر چلے گئے، اندر جا کے آواز دیتی، پلان دے مطابق عورت پرا ہو کے الگ کونے دے اندر بیٹھ گئی۔ حضرت عمر دی آواز دا تجسس کر کے بندہ جناب عمر والا، آپ نے بھی آواز دا تجسس کر کے دی والوار کیتا، 1-2 باراں تو بعد او دی گردن تن تو جدا کر دیتی جناب عمر نے۔ جدو گردن تن تو جدا کر دیتی گئی نا تے حضرت عمر فرماتے نے جلدی جلدی چراغ جلاؤ، لائٹ جلاؤ۔ چراغ جلایا گیا، او دا سر پیائے کٹیاؤ، او دے تے نظر پئیے تے پڑھ دینے الحمدللہ۔ تے پھر فرمایا چھیتی چھیتی وضو دا پانی لے کے آؤ، جلدی جلدی کیتا، وضو کر کے 2 رکعت نماز پڑھیے، نماز پڑھ کے اتھے ہی بیٹھ گیا نے۔ فرماندے نے کھانا لے کے آؤ، نہ کھانا کھاماؤ، رج کے کھانا کھاداؤ، سیر ہو کے کھانا کھاداؤ۔ وہ کہندا جی 3 سوالاں دے جواب دے دیو۔ فرمایا کیڑے کیڑے؟ سب تو پہلا سوال ہے تسی لائٹاں بند کرم دا کیوں آکھیا؟ فرمایا تاں آکھیا مینوں خطرہ پیدا ہو گیا سی، ایسا نہ ہووے میں عمر دے خاندان دا کوئی بندہ نہ ہووے جے دے دل وچ غرور تے تکبر آ گیا ہووے، میں تام دیرا کیتا تاکہ تلوار مار کے سر لاب دے ماں تو دے چہرے تے میری نظر نہ پوے، کتے میرے خاندان دا کو بندہ آیا تے عمر دا ہاتھ کمب جائے گا۔ دوسرا سوال جے تسی وضو کیوں کیتا تے 2 رکعت کیوں پڑھی؟ آپ فرماندے نے میں 2 رکعت تاں پڑھی آئے اللہ دا شکریہ ادا کیتا ہے، شکر ہے میرے خاندان دا کو بندہ ہجے ڈا بغیرت نہیں ہویا، کھانا کا تو کھادا ہے۔ سن فیصلہ بادیا جڑے انصاف کرنے والے سانوں کیویں کریا کردے سن۔ فرمایا کھانا تاں کھادا ہے مینوں پیدا کرنے والے رب دی قسم ہے، جدوں میں تیری زبان چ سنیا نا تے میں اپنے دل وچ تہیا کر لیا ہے، اودوں تک ایک لقمہ بھی پیٹ وچ نہیں جان دینا جدوں تک تینوں انصاف نہیں مل جانا۔ میں عمر بھکھائیاں ایک لقمہ اپنے پیٹ اندر نہیں اتاریا، ہن رج کے کھانا کھادا ہے، میری رعایا دے بندے تے ظلم ہووے تے عمر روٹیاں کھاندا پھرے، عمر دی غیرت گوارا نہیں کر۔ اللہ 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 دعا کرو اللہ سانو بھی انج دے عادل حکمران عطا فرمائے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، حضرات تیزی وقار غور کر دے جانا درا عدل کرن والا
انصاف کرن والا حکمران اللہ پاک دے رجدے سائے دے تھلے ہوئے گا دوسرا بندہ فرمایا ورجلن شاب جوانو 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 ورجلن شاب نشأ فی عبادت اللہ اللہ پہلے دا عام ترجمہ کرا پھر دا لغوی ترجمہ کرا عام ترجمہ فرمایا ورجل شاب نشأ فی عبادت اللہ او نوجوان جنوں جوانی وچ نشہ لگا ہویا ہے کی لگا ہے نشہ کا دا بیڑی دا تماکو دا نسوار دا پنگ دا نہیں ورجل شاب نشأ فی عبادت اللہ او نوجوان جنوں اللہ دی عبادت دا نشہ لگائے جنوں فجر دا نشہ لگائے جنوں زور دا نشہ لگائے جنوں عصر دا نشہ لگائے جنوں مغرب دا نشہ لگائے جنوں عشاء دا نشہ لگائے جنوں تہجد دا نشہ لگائے جنوں قیام اللیل دا نشہ لگا ہے جنہوں اللہ دے سامنے رون دا نشہ لگا ہے اللہ دے سامنے جھکن دا نشہ لگا ہے اللہ اللہ فرمایا جڑا جوانی دی وقت ساٹے سامنے جھک جائے گا قیامت والے دن میں کائنات دا رب نو عرش دا ٹھنڈا تے میٹھا سایہ عطا کرانگا اللہ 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 اگے جھکن والے پریشان نہیں ہونگے اللہ اگے جھکن والے پریشان نہیں ہونگے اللہ اگے جھکن والے پریشان نہیں ہونگے عرش دی سائے تھلے حشر نو کھلونگے وضو والا بدن ہو سی نور نال رنگے آئے وضو والا بدن ہو سی نور نال رنگے آت شیطان آنکھیں لگ کے نہ جامی سولی ٹنگے آ پنج ویلے رب دی نماز پڑھ بندے آت صحیح وقتی اتے جو نمازانی ادام دے صحیح وقتی اتے جو صحیح وقتی اتے جو نمازانی ادام دے اللہ تے رسول کو لو مرتبے پام دے تو بھی پاڑ تو بھی پاڑ تو بھی پاڑ رنگ جا محمدی چرنگے آئے تو بھی پاڑ رنگ جا محمدی چرنگے آئے شیطان آنکھیں لگ کے نہ جامی سولی ٹنگے آ پنج ویلے رب دی نماز پاڑ بندے آ نمازیاں نے پانی جا کے حوض تجھے پیمنا نمازیاں نے پالا سارے نو نصیب فرمائے نمازیاں نے پانی جا کے حوض تجھے پیمنا جنت دیاں باغاں وچ موج نال جیونا ہوئے تدے تے او عابد ساتھ مومناں دا منگیا ہوئے تدے تے او عابد ساتھ مومناں دا منگیا شیطان آنکھیں لگ کے نہ جامی سولی ٹنگیا پنج ویلے رب دی نماز پڑھ بندے آؤ اللہ کو اکبر اللہ توجہ کرنا دراؤ فرمایا میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے آقا فرماتے نے ورجل شاب نشأ فی عبادت اللہ دو بندے تے تیسرا بندہ کیڑا ہے فرمایا ورجل قلبہ معلق بالمسجد او بندہ جدا دل مسجد نہ لگا ہویا ہے او بندہ جدا دل رب دے گھر نہ لگا ہویا ہے کڑیاں نال دل نہیں لایا گرل فرینڈاں نال دل نہیں لایا سکول تے کالج وچ دل نہیں لایا نیٹ دیاں گندیاں ویب سائٹاں تے دل نہیں لایا اللہ دے گھر
نال دل لایا ہے کدی مسجد دیاں ٹوٹیاں صاف پیا کردا ہے کدی مسجد دیاں صفاں صاف پیا کردا ہے کدی مسجد دی تعمیر پیا کرواندا ہے کدی مسجد وچ دروازے پیا لگاندا ہے کدی مسجد وچ لائٹاں پیا لگاندا ہے ورجل قلبہ معلق بالمسجد اللہ دے گھر نال پیار کردا ہے فیصلہ آبادیہ اسی پیسے کما کما کے مر جانے ہاں اسی دنیا تو ٹر جانے ہاں تے جاندے جاندے سوچنے ہاں اینا پیسہ کما لیا کہ ساڈی اولاد ہونا عیش کرے گی تے ساڈے مرن تو بعد وہ کلی عیش نہیں کر دی بلکہ عیاشی کر دیے کڑیاں بلا کے بیٹھکاں دے وچ انہاں نال راتاں گزار دیے ساڈا کمایا پیسہ ہوندا ہے تے سانو قبر وچ چھتر پیندے نے اس واسطے فیصلہ آبادیہ اپنی زندگی وچ نیکی کوئی انج دی کر جاؤ تو مر جاویں نیکی نہ مرے تو مر جاویں نیکی نہ مرے تو مک جائیں نیکی نہ مکے تو چلا جائیں نیکی نہ جائے اور بہترین نیکی اللہ دا گھر اللہ دے گھر بنا جاؤ یا اللہ دے گھر وچ کچھ ہے لبا جاؤ تاکہ تواڈے مرن تو بعد تانوں ثواب ملدا رہے اللہ اکبر اللہ جڑی مسجد نبوی ہے نا مسجد نبی دی جڑی جگہ ہے نا اے پلا کنے سب تو پہلے خریدی اے جگہ خریدی ہے جناب سیدنا حضرت ابو بکر صدیق کہو رضی اللہ تعالیٰ سب تو پہلا جناب صدیق نے خریدی ہے ہن اگلی گل سننا ذرا اللہ اکبر اللہ توجہ کرنا قدرات تیزی وقار اللہ تینوں مکے لے جائے اچھی آمین آکھو اللہ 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 جانا جے کہ نہیں جانا مکے انشاءاللہ جانا انشاءاللہ اللہ کیڈا سونا اللہ پاک دا دوارا تے جنوں سارا جگ ویکھدا اے ساڈا او دے بینا ہوندا نہیں گزارا تے جنوں سارا جگ ویکھدا اے او دوروں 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 چل کے تے لوگ مکی اندر دوروں دوروں چل کے تے لوگ بڑے آئے نے اللہ دیاں رحمتاں کیتے ہوئے سائے نے اللہ سانو بھی دکھا دے دوبارہ تے جنوں سارا جگ ویکھدا اے اللہ اکبر اللہ اللہ تینوں مکے لے جائے پھر میرا اللہ تینوں مدینے لے جائے تے جدہ تم مدینے جاویں مدینے جا کے مدینے دے پٹوار خانے جاویں مدینے دے پٹوار خانے جا کے مدینے دے پٹواری نو ملے مدینے دے پٹواری نو ملے کیوں نو آکھیں مینوں مسجد نبوی دی فرد کڈ کے بخانا اور جدو تینوں مسجد نبوی دی فرد کڈ کے بخائے تے غور نال پڑھنا اج بھی مسجد نبوی دی فرد تے نا لکھیا ہے تے میرے ابو بکر دا لکھیا ہے نیکیاں او کرنا بندے مر جاندے نے نیکیاں نہیں مردیاں بندے ٹر جاندے نے نیکیاں نہیں ٹر دیاں پیر جی کوئی انج دیاں نیکیاں کر جاؤ کی کرنا ہے ارباں تے خرباں دا ساڈے مرن تو بعد ساڈیاں اولاداں گل شرلے اڈانے نے ساڈے مرن تو بعد ساڈیاں اولاداں یاشیاں کرنیاں نے اولاداں کوئی نہیں جے بھلا سوچ دیاں اپنی زندگی وچ کوئی اللہ دا گھر بنا جا تو قبر وچ پیا ہوویں تے تینوں سکون ملدا رہے انج دی نیکی کر جا جڑی نیکی مرے نا اللہ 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 آپ نے کو ہور گل پیار دی سنا جاواں مدینے پاک دے اندر میٹھے پانی دا کنواں کوئی نہیں جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے میٹھے پانی دا کنواں خرید کر کے وقف کر دیتا اللہ دے راہ دے اندر وہ
کنویں تو لوگ پانی پیندے رہے، زمانے بدلتے رہے، حالات بدلتے رہے، رتاں بدل دیاں رہیاں، بندے آندے گئے، بندے جاندے گئے، خلافتاں بدل دیاں رہیاں، کنواں چلدا رہیا ہے، نیکیاں چل دیاں رہیاں نے۔ اللہ نے مینوں شرف دیتا ہے مدرہ عثمان دے نام تے مدینے دے وچوں تھاں میں اپنی اکھاں ویکھ کر کے آیا ہاں۔ ہن تازہ رپورٹ دے مطابق اس جگہ تے بڑا پیارا ہوٹل بن گیا ہے، اس ہوٹل دی جنی آمدنی ہے ساری بینک اکاؤنٹ وچ جمع ہوندی ہے، پھر بینک اکاؤنٹ وچوں نکل کے غریباں مسکیناں بیواں وچ تقسیم کیتی جاندی ہے۔ اج بھی اس بینک دے اکاؤنٹ تے نام میرے عثمان دا لکھیا ہے۔ انج دیاں نیکیاں کر تو مر جاویں نیکیاں نہ مرن، انج دیاں نیکیاں کر تو ٹر جاویں نیکیاں نہ جاون۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں۔ اے قلعہ دیدار سنگھ ہے نا گجران دے کول ہے، قلعہ دیدار ویکھیا جے کہ نہیں ویکھیا؟ میں ویکھیا، مینوں ویکھ لو ہے، میں ویکھیا قلعہ دیدار سنگھ ہے نا جڑا قلعہ دیدار سنگھ۔ میں پچھلے دنوں تقریر کرن گیا، مینوں قاری صاحب نے بڑا عجیب واقعہ سنایا، ذرا سنن والا ہے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا ذرا۔ قاری صاحب فرماندے نے اے جس مسجد اندر تسی درس دینا ہے نا، میں جس مسجد اندر گیا اس مسجد دی گل ہے، فرماندے نے مسجد تعمیر ہو گئی، جناب مسجد دی جگہ سی خرید لئی، تے جگہ خریدن تو بعد انہوں مسجد بنانی سی، جیسی چاندے سا کو بندہ لب جائے تامن کرے تاکہ مسجد کمپلیٹ ہو جائے۔ اللہ اکبر، بندہ لب دیاں سانو پتہ لگا گجرا والے تو اگے ایک بڑا لین لاٹ بڑا پیسے والا بندہ ہے، وہ چاہتا ہے میں اللہ دا گھر بناواں، میں مسجد بناواں۔ کہندے نے سی دا پتہ لیا، رابطہ کر کے چلے گئے، او دے کول تینوں جا کے گل سنائی چودھری جی اللہ دا گھر بنانا چاہنے ہاں، جگہ موجود ہے، سانو پتہ لگ گیا تسی بنا کے دے سکتے ہو تے مہربانی کرو۔ وہ کہندا جی کیوں نہیں، میں بنانا بھی چاہنا وا تے میں بناواں گا بھی ضرور ہے، لیکن میرے دل دا مسئلہ ہے، میں دل دی پابند کاری کران واسطے انڈیا جاندا پیاں، اگلے ہفتے میں انڈیا جانا ہے تے ہفتے دے وچ وچ میں تہاڈا کام شروع کروا کے تے پھر انڈیا جاواں گا، اللہ دا گھر بندا رہے گا تے میں اپنا علاج کروا لواں گا، اسی چلے جاؤ تہاڈے نال میرا رابطہ رہے گا۔ وہ کہندے نے سی واپس آ گیا، ایک ہفتہ گزر گیا ہے، ہفتہ گزر گیا ہے، ایک ہفتہ گزر جان تو بعد کوئی رابطہ نہیں ہویا تے قاری صاحب کہندے نے میرا دل کیتا میں فون کر کے پتہ لما مسئلہ کی ہے، فرماتے نے میں ہفتے تو اگلے دن فون کیتا تے فون او دے بیٹے نے چکیا، حال چال پوچھیا، سلام دا تو بعد میں آکھا جی تواڈے ابا جی نال ساڈی گل بات نہیں ہوئی ہے، کتھے نے گل کراؤ؟ وہ کہندا ہے ابا جی تے کل دے فوت ہو گئے نے، ابا جی تے کل دے اللہ نو پیارے ہو گئے نے، دنیا تو تر گئے نے۔ وہ کہندے نے میں اگلی گل کرنا مناسب نہ سمجھی، دو چار بندے لے کے افسوس کرن واسطے اوتھے ٹر گیا، اوتھے جا کے دے بیٹے نال گلاں باتاں ہوئیاں، انہیں آکھا جی میرے ابے نے جو آکھیا تے میں ضرور مسجد بنواواں گا، تسی جاؤ میں تواڈے مگر آیا مگر آیا مگر آیا۔ وہ کہندے نے سیاں آ گئے ہاں، وہ ساڈے مگر کوئی نہ آیا، فون کیتا ہے کدی واری چھائیں مائیں کر دیتا، پھر انہیں فون چکنا ہی چھڑ دیتا، پھر انہیں فون اٹینڈ کرنا ہی چھڑ دیتا۔ آج اللہ دا گھر بن گیا، رب دے گھر نہیں رک دے، مسجداں تے بن جاندیاں نے۔ ہن فیصلہ آبادیہ مسجد ہے شب جان والیا، میں تیرے کولوں پوچھنا وا اگر وہ زندہ خندہ دسنا مسجد بناندا کہ نہ بناندا؟ وہ مسجد ضرور بناندا، لیکن آپ ٹر گیا ہے، اولاداں تے سٹ کے چلا گیا ہے۔ پیر جی اولاداں کوئی نہیں نیکیاں کر دیاں ساڈے واسطے، اس واسطے اللہ دیا بندیا اللہ دا گھر زمین تے بنا کے ٹر جا، او تیری اولاد نیکی کرے تے پویں نہ کرے، مسجد بنی ہوئے گی، لوگ نمازاں پڑھ دے رہن گے، رب تیری قبر وچ اے سی چلاندا رہے گا۔ فرمایا وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ بِالْمَسْجِدِ، او بندہ جدا
دل مسجد نہ لگائے او بندہ جڑا مسجد نال پیار کردا ہے تے مسجد دی تعمیر و ترقی دا خیال کردا ہے اگے کی آکھیا ہے فرمایا ورجلان تحابا فی اللہ ورجلان تحابا فی اللہ ورجلان تحابا فی اللہ فرمایا او دو بندے جڑی آپس وچ پیار کردے نے اللہ واسطے جنہ دا ملنا اللہ واسطے جنہ دا بیٹھنا اللہ واسطے جنہ دا کٹھے ہونا اللہ واسطے ذرا میں اپنے گربان تے نظر پاواں تسی اپنے گربان تے نظر پاؤ کوئی کہندا میرے یاراں دی لمبی فہرست ہے کوئی کہندا میرے 15,000 فرینڈ نے فیس بک تے او کوئی ایک یار انج دا بھی ہے تیرا جے دے نال یاری تیری رب واسطے ہووے یار مطلبی ملنا مطلبی سلام مطلبی جبھی مطلبی کسے نو تاں ملدا ہے کہ وہ ایم پی اے ہے کسے نو تاں ملدا ہے کہ وہ ایم این اے ہے کسے دے کول تاں جاندا ہے وہ جرنل ہے کسے نو تاں فون کردا ہے وہ سونا ہے کسے نو تاں لیٹر لکھدا ہے وہ سونی ہے اور میں پوچھنا چاہنا کوئی یار مطلب تو بغیر بھی بنایا ہی کہ کوئی نہ رشتے کھوکھلے محبتاں کھوکھلیاں پہلے خون دے رشتے ہوندے سن ہن رشتیاں دا خون ہون لگ پیا کوئی ایک یار انج دا ہے تہاڈا بڑے آئی لو یو کہندے ہو کسے نو حسن دی وجہ تو کہندے ہو او کوئی عالم دین ایسا ہے جنوں جا کے آکھیا وے آئی لو یو میں تہاڈے نال محبت کر لفظ ہی بدنام کیتا ہے نا وہ جو لفظ تے ماڑا نہیں لفظ تے چنگا ہی ہے نا مانا تے یہ کہ میں آپ سے محبت کرتا ہوں کسے دے حسن تو محبت کرنا ہے کسے دے جاہ و جلال تو کرنا ہے اور کوئی انجتا بھی ہے جنوں کہنا ہوں میں تیرے نال اللہ واسطے محبت کرنا ہائے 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 اللہ اکبر اللہ توجہ کرنا قدرات تیزی وقار کوئی ایک یار تینج دا بنا فیصلہ بادیا کوئی ایک سجن تینج دا بنانا جدنال تیرا پیار اللہ دی رضا واسطے ہووے نہ روٹی دا لالچ ہووے نہ کھانے دا لالچ ہووے نہ جرنلی تے کرنلی دا لالچ ہووے تے نہ کسی اور چیز دا لالچ ہووے وہ دنال پیار تیرا اللہ دی رضا دی خاطر ہووے صحیح مسلم وچ لکھیا ہے نبی پاک فرماتے نے ایک بندہ اپنے یار نو ملن واسطے 15 دناں تو بعد جایا کردا ہفتے بعد 20 دناں بعد اپنے یار نو ملن واسطے جایا کردا ایک دن جا رہا ہے رستے دے اندر اللہ پاک نے فرشتے نو انسانی شکل اندر کلا دیتا تے فرشتہ نو پوچھدا ہے کدھر جا رہے ہیں وہ کہندا جی میں اپنے سجن نو ملن واسطے جاندا پیا اپنے یار نو ملن واسطے جاندا پیا وہ کہندا کیوں ملن چلا ہے روٹیاں دا لالچ ہے کھانے پینے دا لالچ ہے انہیں آکھا کوئی نہ روٹیاں تے کرے بھی لب جاندیاں نے کھان نو اینو اللہ دی قسم ہے میں اپنے یار نو اللہ دی رضا دی خاطر ملن جاندا پیا وا تے نبی پاک فرماندے نے اللہ نے آسمان تو فرشتے نو پیغام دیتا اس بندے نو پیغام دے دے جی میں ایک او دے نال پیار کردا ہے میں رب دے نال پیار کرنا اللہ اکبر برجلانی تحابا فی اللہ اللہ دی رضا دی خاطر محبت لبخاں کوئی یار انجدا جدنال تیرا پیار رب دی رضا دی اللہ دی قسم اس یاری دا ٹھٹھ بڑھائے جڑی یاری بندہ رب دی رضا دی خاطر کرے اس یاری دا لطف بڑھائے جڑی یاری بندہ اللہ دی رضا دی خاطر کسی نال کردا ہووے اللہ اکبر اللہ میں قربان جاما اگے کیا کیا ہے فرمایا برجل طلبت امرأۃ ذات منصب و جمال فقال انی اخاف اللہ فرمایا او بندہ
کڑی سونی بھی بڑی ہے، کڑی خوبصورت بھی بڑی ہے، تے کڑی ہے بھی پیسے والیاں دی ہے، کڑی دے خاندان دا تعلق بھی بڑا اونچا ہے، تے او کہندی آ میرے نال برائی کرنا، آ میرے نال زنا کرنا، تے کو ہاتھ بن کے کہندا نا بی بی نہیں اخاف اللہ، بی بی مینوں اللہ تو ڈر لگدا ہے، بی بی میں نہیں انج دے کم کر سکدا۔ حضرات دی وقار میں پوچھنا چاہنا اینا جواناں وچ کوئی جوان انج دا بھی بیٹھا ہے جڑا پوتر جوان ہووے، جڑا پاک جوان ہووے، جس جوان دی خلوت پاک ہووے، اور جس جوان دا موبائل پاک ہووے، اور جس جوان دا اندر پاک ہووے۔ ساڈے تے اندر بڑے گندے نے، ساڈے تے موبائل بڑے گندے نے، ساڈیاں تے خلوتاں بڑیاں گندیاں نے، ساڈے تے انداز بڑے گندے نے، اسی تے کڑیاں دے مگر مگر پھرنے ہاں، اسی تے بہو بیٹیاں نو اکھاں پھاڑ پھاڑ کے تک دے نظر آنے ہاں، لیکن فرمایا وَرَجُلٌ طَلَبَتْ امْرَأَةٌ ذَاتُ حَسَبٍ وَجَمَالٍ فَقَالَ إِنِّي أَخَافُ اللَّهَ، اللہ تو ڈرن والا، اللہ تو ڈرن والا، اور تو کادا سونا ہے؟ تیرے ماڑے جے رخسار چٹی ہو گئے نے تو سمجھنا میں سونا، تیرے ماڑے جے ہونٹ لال نے تے تو ناٹے کھپڑیاں پھرنا ہے، تو کادا سونا ہے؟ آتے نو سونا بخائیے ایدر بیخ سونا، اللہ اکبر، اللہ کڈا سونا، دروازہ بند، کنڈا بند، تالا بند، اندر دو ذاتاں، ایک دا نام زلیخا تے دوسرے دا نام کیے بول یوسف علیہ السلام، سونا سونا یوسف سونا، جیدہ اندر بھی سونا تے باہر بھی سونا، تے زلیخا کہندی ہے ہئی تلک میرے وال تک، ہئی تلک میرا شباب تک، کہے زلیخا یوسف میاں تے سانو پیار تہاڈا، یوسف کہے زلیخا تائیں سانو پیار اللہ دا، کہے زلیخا یوسف میاں تیرے دند چنبے دیاں کلیاں، یوسف کہے ہزاراں کلیاں مٹی دے وچ رلیاں، زلیخا ترلے باندیے، زلیخا منتا پیاں کر دیے یوسف میرے والانا، تے یوسف فرماتے نے نا بی بی نانا، ساڈا یاری والا خانہ پر ہو چکیا ہے، ساڈا یاری والا خانہ پر ہو چکیا ہے، اسی دل کسے نو دے بیٹھے ہاں، اسی کسے دے ہو بیٹھے ہاں، زلیخا سانو ساڈے مال کا خرید لیا ہے، سانو ساڈے مال کا خرید لیا ہے، ساڈا مولوں نے بڑا اچھا پایا ہے، زلیخا کسے اور نال یاریاں نہیں لا سکتے، جو رب نال یاریاں لائیاں نے پھر کوئی نہیں دوجا جے دے نال یاریاں لا لئیے، ہے کو تواڈے وچوں انج دا پوتر جوان، ہے کو تواڈے وچوں ایڈا چنگا جوان جڑا جوانی نوں انج سانبھ کے رکھن والا ہووے، اللہ اکبر، اللہ ایتھے تے جوانی چڑھدا جاندا ہے، محلے دیاں کڑیاں پریشان ہو جاندیاں نے، او یار میں تینوں جوان مننا تے کیویں مننا، آ میں تینوں جوان وکھاواں، اس جوان دا نام ہے سال دا جوان تے جوان دا نام محمد بن قاسم ہے، آؤ عرب دی دھرتی تے بیٹھا ہے، عرب دی دھرتی وچ خط پہنچیا تیرے بر صغیر دے وچوں، ہے کوئی میری عزت بچان والا، ہے کوئی میری عزت بچان والا، تے محمد بن قاسم نے خط پڑھیا ہے تے چیخاں نکل گئیاں، دوڑ پیا ہے، نہ سمندر ویکھدا ہے، نہ دریا ویکھدا ہے، نہ دیرے ویکھدا ہے، نہ سویرے ویکھدا ہے، تے دوڑدا دوڑدا اپنی بہن دی عزت بچان واسطے تیرے بر صغیر اندر آندا ہے، تاریخ دیاں کتاباں وچ لکھیا ہے، ستا ستا دورہ پہ جاندا محمد بن قاسم نو، اٹھ کے نس پیندا تے کھپ پا کے کہندا بہنا میں تیری عزت بچان آندا پیاں، بہنا میں تیری عزت بچان آندا پیاں، فیصلہ آبادیاں مینوں ایک گل تے دسنا، او کتھوں ٹری آئے تے کتھے بہن دی عزت بچان آیا ہے،
تے تیرے کولو تیرے محلے دیاں بیٹیاں تنگ نے، تیرے کولو تیرے محلے دیاں بہو بیٹیاں پریشان نے، اور تو کعبہ جوان ہے انسان بننا تے دور دی گل ہے، تیرے چ انسانیت بھی موجود کوئی نہیں۔ وہ جوان ٹریا کتھوں عزتاں بچان، تو جس محلے چ رہنا ہے اس محلے چ گند مارنا ہے، اور تو مسلمان تے دور دی گل، تو تے انسان ہی کوئی نہیں، تو درندہ تے جانور ہے۔ انج دیاں نو بیٹھکاں چ نہ بٹھایا کر۔ کوئی دور سی یار جدو بندے انسان ہوندے سن، جنہ دے گھراں دا نمک کھا لینا انہاں دے گھر دیاں عزتاں نہ تکنیاں۔ رات دی تریکی وچ چور گھر وڑیا، اندھیرے وچ ہتھ وجیا کسے شے تے، کیڑی شے آ منہ لو لایا تے نمک سی، یاراں نو کہندا آؤ چلیے، وہ کہندا استاد جی چوری نہیں کرنی، انہیں آکھیا ہن نہیں کرنی، ہن اس گھر دا نمک کھا بیٹھے ہیں۔ وہ چور ہو کے انسان سن، اج جس گھر چاہ پیندا ہے بدبخت اسی گھر دیاں عزتاں تکدا ہے، جس گھر دیاں روٹیاں کھاندا ہے اسے گھر دیاں عزتاں نساندا ہے۔ وہ مسلمان ہونا تے دور دی گل ہے، تو تے انسان بھی نہیں۔ اللہ کو اکبر، اللہ توجہ کرنا، قدرات تیزی وقار انج دے نیڑے نہ لگیا کر یارو۔ اور مسجد عائشہ وچ آن والو میرے دوستو میرے بھراؤ گل سن لو، انج دیاں بدبختاں نو اپنے ڈیرے تے نہ باڑیا کر، انج دیاں نمک حراماں نو اپنے گھر نہ باڑیا کر، اس غلط فہمی وچ نہ ریا کر، ہے تے زانیے پر میرے نال بڑا مخلص نا نا نا۔ او کملیا جس رب نے جوانی دتی جڑا تیرے نال مخلص نہیں، وہ تیرے نال کیویں مخلص ہو سکتا ہے؟ ایدا نو اڑم دے سی، جے نو عزت تے ڈاکا مارے تے پھر آکھیں اللہ اللہ اللہ۔ فرمایا ورجل طلبت امرأة ذات حسب وجمال فقال انی اخاف اللہ، بی بی اللہ تو ڈر لگدا ہے، اللہ تو ڈر لگدا ہے۔ اے جڑا دہلی ہے نا ہندوستان دا، دہلی دے اندر شیخ الکل فی الکل حضرت مولانا سید نصیر حسین دہلوی رحمت اللہ علیہ نے مدرسہ بنایا، مدرسے دے وچ طالب علم پڑھن واسطے آئے۔ پرانے زمانے دے اندر مدرسیاں وچ کھانے دا انتظام نہیں سی ہوندا، بلکہ لوگ جناب طالب علم ونڈ لیندے سن، ایس طالب علم نو میں کھانا کھلاواں گا، ایس طالب علم نو میں کھانا کھلاواں گا۔ ایک طالب علم دا کھانا ایک گھر وچ لگ گیا، گھر بڑا تگڑا، اس گھر دی ایک عورت نے اس جوان تے گندیاں نظراں پا لیاں، موقع پا کے ایک دن انہیں برائی دی دعوت دیتی، جدو گھر اندر کوئی نہیں تے کہندی ہے آ میرے نال برائی کر لے، آ میں تینوں برائی دی دعوت پئی دینی ہاں، تو ہاتھ بن کے کہندا نا بی بی نا نا، جس گھر دیاں روٹیاں کھائیے اس گھر وچ انج نہیں کریدا، نا بی بی نا نا ایڈا گنہگار نہ کر، نالے تیرے گھر چو روٹیاں کھاواں تے نالی عزتاں تے ڈاکے مارا، نا نا میرے کولوں کم نہیں ہوندا۔ یار مینوں سمجھ نہیں آندی انسانیت کتھے مر گئی ہے، انہاں جواناں چوں انسانیت دے جنازے کیوں نکل گئے نے؟ یہ سمجھنے کہ ساڈی ترقی دا راز کڑیاں نوں ملنا، یہ سمجھدے نے ساڈی کامیابی دا راز عزتاں تکنا، یہ سمجھدے نے ساڈے دنیا دی امتحان دا مقصد یہ وے کہ کسے دی عزتاں پچا کے لے جانا۔ اے کمڑیاں نا نا کیڑے روڑیاں تے پیا پھرنا ہے، نا بی بی نا نا اللہ دا واسطہ ہے میرے کولوں کم نہ کروا، میں جس گھر دا کھانا کھاواں میں کیویں عزتاں تے ڈاکے مارا میں نہیں کر سکدا۔ پہلے منتاں ترلے کر دے رہی، جدو منتاں ترلیاں تے گل نہ بنے پھر دھمکیاں دین لگ پئی، کہندی اے باز آ جا، اگر تو میرے نال بدکاری نہ کیتی تے میں روڑا پا دیاں گی، کھپ پا دیاں گی، اور کہاں گی میری عزت نوچنا چاہندا ہے، پھر تو کی کریں گا؟ مجبور ہو گیا نوجوان ہے اور کہندا پھر انج کرنا مینوں واش روم جان دی اجازت دے دے، پرانے زمانے دے واش روم بھی پرانے انداز دے، اتھوں تھوڑی جی غلاظت چکدا ہے تے اپنے کپڑیاں تے لا کے دے سامنے آ جاندا ہے،
تے کہندا ہے جے تو نہیں کھلوندی تے آ جو کرنا چاہنی ہے کر لے وہ کہندی ہے جا جا پراؤ تیرے کول تے بدبو آندی پئی ہے کی کر کے آ گیا ہے وہ اگوں کہندا بی بی اللہ دی قسم ہے میں ہن ایڈا گندا نہیں جڈا گندا ادوں ہو جانا ہے جدوں میں تیرے نال زنا کر لینا ہے میرے چوں ہن ایڈی بدبو نہیں آندی جدی بدبو میرے چودوں آنی ہے جدوں میں زانی بن جانا ہے اللہ دی مینوں قسم ہے ایک گٹراں چ پئی ہوئی غلازت وچ بھی او غلازت نہیں جڑی غلازت زانی وچ بھری ہوئی ہے ایڈے بدبودار تے او بھی نہیں جڑا بدبودار زانی ہوندا ہے اے زانیاں توبہ کر لے تے ایک گل پلے نال بن کے لے جا زنا کر دے جڑا بیٹیاں تو ادا کیتا جاندا ہے زنا کر دے جڑا بہناں کولوں ادا کیتا جاندا ہے مکافاتی عمل ہے اج تو کسے دی بیٹی دے پیچھے کل کو تیری بیٹی دے پیچھے اج تو کسے دی بہن نو پھول دیویں کل کو تیری بہن نو پھول دیویں اللہ لانا بی بی نانا آ ویکھنا میں گندا ضرور ہاں لیکن زنا تو بعد میں اس تو بھی گندا ہو جاواں گا انہیں دھکے مار کے گھروں باہر کر دیتا ہے سردیاں دیاں راتاں وہ گیدر دے انتظام تے نہیں نا ٹھٹھر دے پانی وچ نہا لیا ہے اور جناب سردی دی ٹھٹھر دی رات اندر موت واقع ہو گئی ہے دنیا تو چلا گیا تے فوت ہو گیا ہے میں کہا کرنا آسمانہ دے رب نے فرمایا ہوئے گا اے ساڈیا بیلیا دلی دی ایک کڑی چھڑ کے آیا ہے آپ تینوں جنت دیاں 72 دے چھڑیے آپ تینوں جنت دیاں 72 مٹیاراں تا کر دے گے لوگوں جنازہ جا رہی ہے کپڑیاں چو خوشبو آ رہی ہے بدن چو خوشبو آ رہی ہے کفن چو خوشبو آ رہی ہے جنازہ جا رہی ہے تنج لگتا ہے جنازے نال کوئی اگر بتیاں لے کے ٹریا جاندا ہے جنازہ مہکدا جا رہی ہے تے جدوں چک کے میت رکھیے نہ قبرستان تے قبر دے وچ تے قبر دی مٹی بھی خوشبودار ہو گئی ہے نا پوچھنا ہے خوشبو کیڑی ہے اس خوشبو دا نام کی ہے اس خوشبو دا نام ہے قال انی اخاف اللہ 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 فرمائے نوجوان بھی اللہ پاک در دے سائے تھلے ہوئے گا اے جوانو توبہ کر جاؤ برائیاں تو توبہ کر جاؤ زنا تو توبہ کر جاؤ گندیاں کماں تو توبہ کر جاؤ رمضان المبارک دیاں گھڑیاں دے اندر سپیشل آفر ہے تو اڈے واسطے اگر 30 سال بدکاری وچ گزارے ہی آج جس فقیر دی گل من کے توبہ تو کر گناہ تے شرمندہ تو ہو آئندہ نہ کرن دا وعدہ رب نال کر دے رب 3 سالاں دیاں بدیاں نو نیکیاں چ بدل چھڑے گا اللہ اکبر اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا دراؤ اگے فرمایا وَرَجُلٌ توجہ وَرَجُلٌ تَصَدَّقَ بِصَدَقَةٍ فَأَخْفَاهَا فرمایا کائنات دے لوگو بندہ جڑا اللہ دے رستے دے اندر صدقہ کردا ہے کیویں صدقہ کرن تو پہلا اعلان کردہ فیصلہ آباد دے غریبوں گٹھے ہو جاؤ فیصلہ آباد دے غریبوں لین چ لگ جاؤ فیصلہ آباد دیا بیوار تو تسی بھی لین چ لگ جاؤ فیصلہ آباد دے یتیموں تسی بھی لین چ کھلو جاؤ جیو نیوز آڑے ہو تسی بھی آ جاؤ دنیا نیوز آڑے ہو تسی بھی آ جاؤ سیلفیاں بنان والے ہو تسی بھی آ جاؤ میں یتیم دے ہاتھ وچ ایک راشن دا ڈبہ پکڑاواں گا تسی فوٹو کھچ کے دی غربت دا مذاق اڑایا ہے انج ہوندا ہے کہ نہیں ہوندا انشاءاللہ دی قسمیں میں تے بار بار کہنا مسلمان بننا تے دور دی گل اسی اجے انسان بھی نہیں بنے سادے چ انسانیت ہی نہیں ہے گی اللہ اکبر اللہ توجہ کرنا قدرات تیزی وقار یتیم بچہ جدے سر تے باپ کوئی نہیں او دا کسے نو نہیں پتا کہ یتیم ہے پتا ہو دن لگدا ہے جدن بیچارہ لین چ لگ کے 2 کلو کیوں لے لیندا ہے
ظلم کر دیو زیادتیاں کر دیو بڑھیاں عورتاں نو دھپے کھلار کے 2-2 گھنٹے لینا چلا کے 2 کلو گھیو دے کے او دی عزت مجروح کر دیو او دی غربت دا مذاق اڑا دیو تانوں اللہ دی ذات تو ڈر کیوں نہیں لگدا دسو نا پھر لوگ اپنے بچیاں نو نہراں چ نہ سٹن تے اور کی کرن اور دسو نا پھر رب دی زمین تے ایڈے بڑے گناہ نہ ہون تے اور کی ہوے جدوں بندے بندے ہی نہیں رہ گئے انسان انسان ہی نہیں رہ گئے جدو انسانیت دا جنازہ ہی نکل گیا ہے پھر دسنا انسان تے وس دی کوئی نہیں جو سی انسانہ والی توقع کریے نہ تے اتھے تے جانور وس دے نے تاں کم بھی جانوراں والے پیوندے نے انسانہ دا کم تے نہیں ویر بھائی انجدا کہ 2 کلو چینی واسطے غریباں نو لین وچ لا لینا 3 کلو گھیو واسطے غریباں نو قطار وچ کھڑیاں کر لینا مینوں دسنا او عورت بیچاری دے دل تے کی گزر دی ہوئے گی ایک تے دے بچے گھرے بھکھے آٹے تو بیٹھے نے تے جے 3 گھنٹے لین وچ لگ کے آٹا لینی آ گئی ہے تے دیاں سیلفیاں بنان لگ پیاں بدبختا او دیاں تصویراں بنا کے نیٹ تے چڑھن لگ پیاں ظالما تینوں اللہ دی ذات تو ڈر کیوں نہیں لگدا کسے بے با دا مذاق اڑاندیاں تے کسے غریب دے غربت دا مذاق اڑاندیاں فرمایا ورجل تصدق بصدقۃ فاخفاها فرمایا او بندہ جڑا اللہ دے رستے تے خرچ کردا ہے سجے نہ کردا ہے تے کھبے نو پتہ لگن دیندا کھبے نو پتہ بھی نہیں لگدا کہ اللہ دے رستے چ کی خرچ کیتا ہے انج کرنا خرچ کئیاں تاجراں یہ کام شروع کیتا ہے مہینے بعد 1000 روپیہ کٹھا کر کے تے پیسے 1000 روپیہ کٹھا کر لیا تے پھر جناب 3 مہینوں بعد ڈبے بنا لے تے ڈبے بنا کے جناب غریباں نو لین چلا لیا تے لا کے حاتم تائی دی لڑی وچوں آپ دے آپ نو ثابت کرنے واسطے ایک ایک ڈبا پھڑا کے تے بڑے پھنے کھاں بن گیا مینوں دسو اے قرآن چ کتھے لکھی نے کی مینوں قرآن دے 3 پاریاں چوں تے نبی پاک دیاں حدیثاں چوں نے کی کڈ کے وکھاؤ یہ سارے چور نے زکوٰۃ تو بچن والے زکوٰۃ تو بچن نہیں چوری کردا ہے تاجر روپیہ 4000 دے کے لین چ لگیاں عزتاں دے بربادی کر کے زکوٰۃ تو بچدا ہے کتھے لکھیا شریعت اندر غریباں نو لین چ لانا ثابت کرو اسلام یہ نہیں کہندا غریباں دا مذاق اڑاؤ اسلام کہندا غربت مکاؤ غربت کیویں مک دیے 1 کلو گھیو پیچھے لین چ لان والیا بدبختا کٹھے کر پیسے اپنی پوری زکوٰۃ کٹھی کر روپیہ 3 لاکھ 4 لاکھ بنے 4 لاکھ چک کسی غریب دا بوا کھڑکا وہ دی تلی تے رکھ کے وہ دی غربت ہی مکا دے میرے نبی کے پاس ایک شخص آیا اللہ کے نبی میں بے روزگار ہوں مجھے کچھ تعاون کیجئے فرمایا کدو تک منگدا رہیں گا سونیا کی کراں فرمایا کیڑا کم کر سکنا نے کہا جی میں لکڑیاں دا کم کر سکنا نبی پاک نے فرمایا بھئی دے واسطے کلہاڑے دے پیسے کٹھے کرو پیسے کٹھے کیتے گئے کلہاڑا لے کے دیتا گیا فرمایا جا جا کے کلہاڑی نہ لکڑیاں کٹ اپنا پیٹ پار او گیا نیکی کر لگ پیا آکرد کر دے محبوبہ تسی تے میری غربت مکا چھڑی تسی غربت دی غریب دی عزت مکان لگیا میرا نبی کہندا غربت مکاؤ غربت انج مکے گی کسے ایک غریب نو پوچھ دس تیرا کیویں روزگار چلدا ہے مینوں دس اللہ دی قسم اسی ڈوب کے مر کیوں نہیں جاندے اور ساڈا جنازہ کیوں نہیں نکل جاندا کہ ساڈے بچے عید تے 4 سوٹ پان تے کوئی غریب انجدا ہوے کہ جڑا بچیاں نو ایک سوٹ بھی نہ لے کے دے سکے اوے اگ ناواں میں تیرے 4 سوٹاں نو جے تیرے محلے چ کسے غریب دے تن تے عید والے دن بھی نواں کپڑا نہ آئے اللہ اکبر اللہ فرمایا ورجل تصدق بصدقۃ فاخفاها فرمایا او غریب بندے تے جناب او بندہ جڑا اللہ دے رستے دے اندر مال خرچ کردا ہے اللہ اللہ تے لکا کے کردا ہے تے 7واں بندہ فرمایا ورجل ذکر اللہ خالیا کلا بیٹھا ہے تے بیٹھیاں بیٹھیاں اللہ نو یاد کر لگ پیا ہے اکھاں دے وچوں آنسو بہان لگ پیا
ہے اللہ اکبر اللہ میں قربان جاواں اللہ دے سامنے اپنی غلطیاں رکھدا ہے تے کی کہندا ہے مولا غلطیاں دا ٹھیر لے کے میں تیرے در تے آ گیا معاف کر دے مالکاں میں تیرا نام پکاریا آسمان تبادہ گیا بندے تو گیا یا میں بڑا غفار ہاں تو غلطی کر کے معافی منگ لئی اور میں تیرا یار ہاں اللہ اکبر اللہ خالق کائنات دا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم والذین آمنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا لهم فیہا ازواج مطہرہ وندخلهم ظلا ظلیلا وآخر دعوانا